عرض کیا کرنا یار کملی والے دے انہاں دے ظاہر تے باطن نو قرآن 1400 سال تو بیان کیا کریندا اے اندر دے وی اللہ باہر دے وی اللہ تائیں تے آخرے نے لوگ مصطفیٰ دے پیارے یاراں دی گل کردے ہویا کملی والے دے صحابہ دی گل کردے ہویا بن یار نبی دے یار دا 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 تیرے شک ہوئے تا چل مدینے ویکھ لے جوڑ مزارا دا بن یار نبی دے یار دا بن یار نبی دے یار دا بن یار نبی دے یاراں دا اے شب ہوئی تا جل مدینے ویکھ لے جوڑ مزاراں دا بن یار نبی دے یاراں دا انہاں دی سلیکشن کرن والا پروردگار آپ محبت مصطفیٰ عنایت کرن والا پروردگار کوئی 1000 میل تو آیا کوئی سینکڑوں میل تو آیا کوئی خاندان کے رشتہ دار بزنس تجارت چھوڑ کے نبی دیا قدمہ وچ آیا تو وہ قرآن نے انہاں نو بیان کر کے آخرا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ بأموالہم وأنفسہم اعظم درجۃ عند اللہ وأولئک هم الفائزون اللہ اعلان کیا فرماتا ہے میرے یار دے میرے یار دی بارگاہ چاون والے میرے یار دے گھوشل چاون والے میرے یار دی جگہ دے والا درس گاہ چاون والے میرے یار دی بارگاہ چاون والے لوگوں مصطفیٰ کریم دے غلاموں اللہ دا قرآن مصطفیٰ دے یاراں دی بات کر دے آخرے اے او لوگ جڑے ایمان چوی اول ہجرت چوی اول جہاد چوی اول پروردگار دے نام دیا فرمائندا اے کامیاب انہاں دی کامیابی دا نوٹیفیکیشن رحمان آپ فرما رہی آئے تسا مسئلہ دسو سیانے لوگوں جہاں نوٹیفیکیشن جاری کرے ہائی کورٹ وہ سیشن کورٹ چیلنج نہیں ہو سکتا جہاں نوٹیفیکیشن جاری کرے سپریم کورٹ ہائی کورٹ چیلنج نہیں ہو سکتا مطلب بڑا نوٹیفیکیشن چھوٹی تھاں پہ ڈسکشن نہیں ہوتا مطلب ہے سپریم کورٹ والا ہائی کورٹ چ نہیں ہائی کورٹ والا سیشن چ نہیں سیشن والا لوئر کورٹ چ نہیں تے جنہاں دا نوٹیفیکیشن رب پیا جاری کریں گے اولئک هم الفائزون محمد پاک دے سارے شاگرد کامیاب جنہاں نو اللہ خود کامیاب رکھے او مولوی ذاکر تو میں او دے بارے اگر نیگیٹو ڈسکس کروں تہی دا مطلب ہے اپنی بھی تباہی تے جنہاں دے نال ڈسکس کیتا ہے انہاں دی بھی تباہی تے جنہاں نو قرآن کی عادت دو چار نہیں اولئک سارے کامیاب ایدہ مطلب ہے وہ باطل نظریہ آٹومیٹکلی مر گیا اچھا ایک اور بھی بات ہوندی ہے فلانی کتاب چنگ لکھا ہے فلانے صفحے تے کھبے پاسے انج لکھا ہے فلانے صفحے تے سجے پاسے انج لکھا ہے مگر کھبا پاسا تے سجا پاسا تے کتاب تے مصنف نو پاس سکنے ایک پاسے اللہ دا قرآن ہے ایک پاسے تیرے رائٹر بھی شان ہے اور دست صحیح میں تے بھی مننا یا اللہ دے پاک قرآن بھی مننا سمپل دے اصول ہے پروردگار فرما رہی ہے اولئک هم الفائزون سارے